یتیماں دا مال ضائع تے برباد ملا کروے سی مگر کل خانی لازمی کروے سی ول ہن فیصلہ کر کے دس جدا اس طریقے دے اوتے کوئی چل پوے تے دا کیا مطلب ہویا ای کو فرض دا درجہ دیتا کہ کوئی نہ اے تو درجہ فرض دا بن گیا نا کہ بھئی لازمی کرنا تے جیڑی شے شریعت وچ نہ ہوئے اپنے طرفوں بنا کے ثواب دا کام تے کو فرض دا درجہ دیونا اے دین وچ اضافہ کیتا ہے کہ کوئی نہ کیتا ہے؟ نہیں اضافہ وقت کیا ثابت کرنا چاہتا ہے اے بندہ یا اے ملا یا یہ جو لوگ کہ کیا مطلب معاذ اللہ اللہ دے پیغمبر کو این نیکی دا پتہ کہنا ہاں جڑی نیکی دا پتہ آج ملا کو لگ گئے ہاں اللہ پاک کو معاذ اللہ پتہ نہ ہاں کہ ایک کم بھی ثواب دائتے مہندہ حکم دیواں نبی علیہ السلام کو پتہ نہ ہاں صحابہ کرام نو پتہ نہ ہاں تے ہی کو پتہ لگ گیا ہے کوئی گل سمجھ آندی پئی ہے کہ کوئی نہ ابتدا تو آخر تک پہلے توجہ نال میری گل سنائے میں ایک ایک گل دا ذمہ دار ہاں اللہ سمجھن دی توفیق دے وے توجہ کرو جب تک نبی علیہ السلام دی اتباع نہ کرے سو کامیابی نہیں مل سکتی توجہ کرو اللہ پاک نے فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ کہ جیڑا بندہ اللہ دے رسول پاک دی اطاعت کریندا ہے او اللہ دی اطاعت کریندا ہے تے وقت اللہ نے قرآن پاک دے اندر ہور جگہ تے فرمایا من یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا جیڑا بندہ اللہ دی نافرمانی کریندا ہے تے اللہ دے رسول پاک دی نافرمانی کریندا ہے اللہ پاک فرماندے ہیں فقد ضل ضلالا مبینا او بندہ گمراہی دے اندر چلیا گیا ہے واضح گمراہی دے اندر او بندہ پہنچ گیا ہے ہن اللہ نے تا اے حکم دیتا ہے تے ساڈا کیا حال ہے اسا کیڑی گل محمد رسول اللہ دی سنت دے مطابق کیتی ہے اسا کیڑی گل مننی ہے ذرا اپنے اندر جھانک کے ویکھ لائے ہن اللہ دا قرآن اعلان کریندا تے مسئلہ بیان کریندا ہے ان تدعوہم لا يسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر توجہ ہے اللہ پاک فرماندن اللہ دے علاوہ ان تدعوہم جنہاں نو تساں سڈیندے کھڑے ہو ان تدعوہم جے تساں انہاں نو سڈ مارو کھڑے تے اللہ فرماندے لا یسمعوا دعاءکم تواڈیاں پکاراں نو سن سکدے کوئی نہیں انہاں نو پتہ کوئی نہیں اے ہن اللہ دے قرآن نے مسئلہ بیان کیتا ہے اے میری حکایت میری گل تا کوئی نہیں اے مسئلہ اللہ دے قرآن دا ہے کہ لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر اللہ پاک فرما دین قیامت لڑی تواڈے شرک دا انہاں نے انکار کر دیونا ہے جڑا اے شرکیہ عقیدہ تساں بنائی کھڑے ہو ہن ایو قرآن والا مسئلہ جو اشاعتیاں نے بیان کیتا ہے او اللہ دے بندے ہو اے تا قرآن دا مسئلہ ہے جدے اوتے موت آونجے او قانوناً تے عادتاً دنیا لیاں دی گل سن کوئی نہیں سکدا دنیا لیاں دیاں گلاں سن کے او دا جواب کوئی نہیں دے سکدا کیونکہ انہوں پتہ ہی نہیں او دا زمانہ بھی بدل
بدل گیا ہے، او دا جہان بھی بدل گیا ہے، او دا مکان بھی بدل گیا ہے، اس دی دنیا دی زندگی جداں ختم ہو گئی۔ وقت سوال ہوندا ہے اللہ کیوں نہیں سندا؟ اللہ دا قرآن فیصلہ پیا کریندا ہے، اللہ یتوفی الانفس حین موتها واللتی لم تمت فی منامها فیمسک التی قضا علیہا الموت۔ اللہ پاک فرماندے نے اس واسطے نہیں سندا کہ اللہ پاک اس بندے دی روح نو قبض کر گھندا ہے۔ اللہ یتوفی الانفس حین موتها کہ جدے اتے موت دا اللہ نے فیصلہ کرنا ہے اس دی روح بھی اللہ قبض چا کریندا ہے اس دی موت دے ویلے، تے جدے اتے موت دا فیصلہ تا کوئی نہیں، واللتی لم تمت فی منامها۔ یہ چھوٹا موٹا کام نہیں ہے نال دے نال یہ جڑیاں پرانیاں ودیاں نا آدتاں تھوڑے جے جراثیم ہو رہ پیندے، چلو خیر ہے کوئی گل نہیں، وہ دوجے تا ای ہیں نا۔ بالکل ٹھیک ہے، توجہ کرو۔ واللتی لم تمت فی منامها فیمسک التی قضا علیہا الموت۔ اللہ پاک فرماندے ہیں ایڈو حالت اللہ نے بیان کیتیاں، موت دی حالت تے نیندر دی حالت، اس دے اندر اللہ فرماندے ہیں روح اللہ پاک قبض کر گندا ہے۔ وقت اللہ نے فرمایا ہے جدے اتے اللہ نے موت دا فیصلہ کیتا ہے فیمسک التی قضا علیہا الموت، جدے اتے اللہ نے موت دا فیصلہ کیتا ہے اس دی روح نو اللہ پاک بند کر گندا ہے، اس دی روح نو اللہ قبض کر گندا ہے، اس دی روح نو اللہ پاک روک گندا ہے اپنے کول۔ فیمسک اللہ روک گندا ہے، بند کر گندا ہے۔ ہن انصاف نال دس، امساک اللہ پاک لاوے، بندش اللہ پاک لاوے، رکاوٹ اللہ پاک لاوے، تے ملا کے جناب روح واپس لوٹ کے آویندی ہے، سوموار والے دن نو واپس آندی ہے، جمعرات نو واپس آندی ہے، مکان تے کوٹھے دے بنیرے دے اتے آ کے بیٹھی رہندی ہے، تے نگاواں دے نال ترچیاں نگاواں نال روح دے دی رہندی ہے کہ جناب میرے جڑے پیچھے وہ رسائن پے اے کوئی شے پکا کے بھیجندے وی ہن، جمعرات پکیندن کے کوئی نہ، کوئی حلوہ پکیندن کے کوئی نہ، کہ اڈے دی رہ ویندی۔ اللہ فرماوے فیمسک تے ملا کے روح واپس آ گئی۔ ہن انصاف نال فیصلہ کر کے دس، ایک قرآن دی آیت میں پڑھ کے سنائیے، ہن گل قرآن دی سچی ہے یا ملا دی سچی ہے؟ یہ کوئی جھگڑے دی گل ہے؟ گل تا قرآن دی سچی ہے، جدہ قرآن پیادا ہے فیمسک، لہذا قرآن دی گل مان لائے۔ وطگو چکر رہندا ہے مولوی آکھے جناب چلو قرآن تئیں میں آ گیا ہے مگر حدیث چاہیے کہ روح واپس آ گئی۔ وہ کملا بڑیاں ودا ہے، جٹ نو بھی دھوکے دے اندر پیا پیندا ہے۔ او جٹا تو بھی ذرا دنیا دے اتے اکھ پٹ کے رہے، ملا تا تیرے عقیدے تے ڈاکا پیا مریندا ہے۔ اے کہ جڑا وڈا اختلاف تے جھگڑا پیا کریندا ہے، کہ جڑا وڈا جرم پیا کریندا اے ملا، کہ جڑا دا جناب قرآن چاہیا کہ روح بند ہو گئی تے رک گئی، حدیث چاہیا کہ روح واپس آ گئی۔ تیرا کیا خیال ہے بھلا انصاف نال دس، اللہ دے پیغمبر دی حدیث قرآن دی تشریح کریں دی ہے کہ کوئی نہ؟ بول، حدیث قرآن دے پیچھے چلسی یا قرآن دے اگے چلسی یا قرآن دے مد مقابل حدیث چلسی؟ اللہ نے تا قرآن فرمایا ہے اتبع ما اوحی الیک من ربک، کہ میرا محمد رسول اللہ تا ٹرسی، میرا پیغمبر تا پیچھے اس گل دے ٹرسی جیڑی تو میں وہی کرے سا، جیڑی گل میں آکھا میرا پیغمبر تو اسے دی اتباع کر۔ اللہ تا قرآن اعلان کرے ما
ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. اللہ تا قرآن فرماوے کہ میرا محمد الرسول اللہ تا دین دے بارے بلیندا بھی کوئی نہیں مگر اس ویلے بلیندا ہے. اللہ فرماندے ہیں جڑے ویلے اتو میں اللہ پاک آپ وحی کرے نا ما ینطق عن الہوا ان هو الا وحی یوحا. اس ویلے میرا پیغمبر بلیندا ہے جڑے ویلے اتو میں اللہ وحی کریندا. ہن کیا فیصلہ ہونا ہے؟ اللہ فرماندے ہیں اس ویلے میرا پیغمبر بلیندا ہے جداں میں وحی کراں تے جڑے ویلے اللہ وحی کرے اول قرآن دے مطابق ہو سی یا قرآن دے مد مقابل ہو سی؟ بولو مد مقابل تا کوئی نہیں. تے جیڑا اے آدھا ہے جناب قرآن تا مسئلہ ہی میں مگر حدیث جو آ گیا ہے تو سوچیا تا کر رہتا ہے ایڈا وڈا جرم آپ بھی کریندا پہ تیرے کول بھی کرویندا پہ کہ ایک قرآن تے حدیث دا ٹکراؤ پیا کریندا ہے پیغمبر تے قرآن دا مقابلہ پیا پیش کریندا ہے. میرا بھائی یہ سوال ہی پیدا کوئی نہیں ہو سکدا کہ پیغمبر دی حدیث قرآن دے مقابلے دے اندر آ ونجے. پیغمبر دی حدیث قرآن دے پیچھا پیچھا تا ٹرسی قرآن دے مد مقابل یا قرآن دے اگے. کوئی سمجھ آئی کہ نہ آئی؟ اس واسطے جیڑا مسئلہ قرآن نے بیان کیتا ہے وہ مسئلہ اللہ دے پیغمبر نے بیان کیتا ہے کہ جدے اتے موت دا فیصلہ ہو گیا ہے اس دی روح نو تمن کل الفجوع اللہ پاک روکندا ہے. نہ پیچھے کوئی کنیکشن راندا ہے نہ کوئی پیچھے تعلق راندا ہے تے نہ واپس پیچھا مڑ کے اللہ پاک روح نو واپس آون دیندا ہے. اے واپس روح آسی تا کدا آسی اے اس دن آسی اذن نفوس زوجت جدا روح تے بدن نو وت آپس دے اندر انہاں نو ملایا وجنا ہے قیامت والے دن. اے اس ویلے واپس آونی ہے پہلے کوئی نہیں قانوناً تے عادتاً. تے کیوں واپس نہیں آندی؟ اللہ فرماندے ہیں وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَىٰ يَوْمِ يُبْعَثُونَ. اساں اپنی قدرت دا پردہ وچ حائل کر دیتا ہے تے لہذا جدا پردہ آ گیا ہے روح بدن نال ملدی نہیں. جدا روح بدن نال ملدی نہیں او بندہ بولے کیویں او بندہ سنے کیویں او جواب دے کیویں. وقت کیڑا کملا ہویندا ہے جٹ وی او آدا جناب کہ اے میت جڑے ویلے دفن کر دیو ول تا پیچھے جُتیاں دا کھسکار ہی سندا ہے. کیا تے قبر دے اتے ونجو نہ آ کے بزرگ دی قبر تے سراندی والے پاسے کول نہ گئے کرو او پیراں والے پاسے کول سراندی کول ویسو تو کو اوکھا تھی کہ نا اتاں ہو کے ویکھنا پوسی. جھوٹے بندے دا چونکہ حافظہ کوئی نہیں ہوندا او منا من مٹی دے لگے پن اتھوں نظر پار ٹپائیے جے ہن او سراندی کول کھڑے تے ایڈو نہیں نظردا پیرے کو کھڑے تو وت نظر سی. یار کوئی عقل دی گل کرنی چاہیے. منا من مٹی جڑے آئے پن اتھو جے نگاہ پار ٹپ پئیے تو وت اے تو گل ہی کوئی نہیں بنتی کہ سواندی کو کھڑا ہے یا پواندی کو کھڑا ہے. وت آ کے قبرستان ونجو تو جناب چادراں پا کے نہ گئے کرو شلواراں پا کے مردہ تلو دے دا. یہ پتہ نہیں کیا لوگاں کیدا بنائے. وہ مٹی تو نظر پار ٹپ پئیے ہوں ایک کپڑے دا چوکھا پردہ ہے اے اڑائی کھڑا ہے نگاہ نو اتھوں نظر پار نہیں ویندی مٹی چو نگاہ پار آ گئی ہے. یہ کوئی قرآن دی گل ہے کوئی حدیث دی گل ہے نہیں. یہ کیا ہے تلی واٹویں لائے اگو عوام ہی جاٹی ہو جائیں شو دے انہاں آکھا واہ سبحان اللہ سے واہ کسی مردہ سندا ہے مردہ آکھے حتی آکھے مولویاں کتاباں وچ لکھیا ہے تے بڑے بڑے اپنے آپ نو پروفیسر سڈاون والے او آدھن کہ جناب جلے اس نو غسل دیو نا تے اس ویلے او پہچڑیندا پیا ہوندا ہے کہ کیڑے کیڑے غسل پہ دیندے وت کون پانی پیا سٹیندا ہے تے کون صابن پیا مریندا ہے. بس ظلم تا اے ہے
قوم اتنا گلی پئی ہے تے ایہو جے ملا ڈاکو بن کے انہاں قوم دے ایمان دے اتے ایڈے ڈاکے مار دیتن. انہاں آکھیا جناب گل اے تساں تے اتنا گل کریں دیو او کو اتنا بھی پتہ لگدا پیا ہوندا ہے کہ کیڑا دلوں کھڑا غسل دیویندا ہے تے کیڑا بے دلا کھڑا دیویندا ہے. ہیں ہن دس کائشا بچدی ہے؟ یہ خدائی دا دعویٰ ہے کہ کوئی نہ؟ وہ ایک میت مردہ او کو اتنا بھی پتہ لگ گئے کہ اے دل نال کھڑا غسل کرویندا یا بے دلا ہے. ہن ایک بئی گال ہی میں کراں چاہ ناراض تو کوئی نہ ہو سو. اچھا جی ہو ہی وے سو تو کیڑا تساں میرا کوئی ٹکر پانی بند کر دے ہونا ہے. رزق دا مالک کون ہے؟ مسئلہ سچا کرنا ہے قرآن حدیث والا. میت نو اگر اتنا پتہ بھی لگتا ہے سب کچھ معلومات تھیندی پئی ہے تے او اے نہیں آکھ سکدا یار مہربانی کرو ایک پاسے ہٹ ونجو غسل میں آپ کرنا. اے کتھاں کتھاں تساں ودے ہاتھ مرندے ہو تے صابن ودے لیندے ہو. اتھے تا میت مردہ کچھ نہیں آدا. اتھے تیرا محتاج جڑے او پردیاں دے اندر دفن ہو گیا ہن او سب کچھ کرنے لگ گیا. اللہ ہدایت دے. گل نو کھٹائیے وقت آکھے جناب چلو ہور عام میت عام مردہ نہ سنے تا نہ سنے. اللہ دے نبی تا زندہ ہیں قبراں دے اندر بالخصوص امام الانبیاء پیغمبر وہ تو بالکل زندہ ہیں. آکھے دنیاوی حیات دے نال زندہ ہیں. وہ تو دے دے بھی ہیں پچھڑیں دے بھی ہیں جواب ہی دیں دیں سب کو جے. توجہ کر اللہ دے قرآن دا مسئلہ سن تے نال تشریح اللہ دے پیغمبر دی حدیث نال. اللہ دے پاک پیغمبر دی حدیث سن. ایک عورت آئی ہے اللہ دے پیغمبر دے کول چونکہ لوگ دھوکھا دینن جناب قرآن دی گلتا کرنن اے حدیث تے معاذ اللہ منکرن جبکہ میرا تے میری جماعت دا عقیدہ سن لائے جیڑا قرآن دا انکار کرے وہی کافر تے دائرہ اسلام تو خارج ہوندا ہے. جیڑا پیغمبر دی حدیث دا انکار کرے وہی پرلے درجے دا کافر ہوندا ہے. وہی پیغمبر دا بے ادب ہوندا ہے. حدیث دا منکر کدے مسلمان کوئی نہیں ہو سکدا مگر فرق اتنا ہے تو چاہ کے آندا ہے جھوٹی روایتاں جے دے راوی او ہوئن کہ جڑے بالکل کذاب ہوئن جے دے راوی جھوٹے ہوئن پے جے دے راویاں دے اتے دی جرا موجود ہوئے جو جرا دے جڑے ائمہ ہن پے انہاں نو آکھن کہ اے دجال ہن پے اے کذاب ہن دجال من الدجاجلہ. انہاں دیاں روایتاں جدا قرآن دے مقابلے دے اندر کوئی ملا تے پیر گھن آوے اساں اس نو تسلیم کوئی نہیں کریندے. اساں قرآن نو ہی منیندے آئے پیغمبر دی سچی حدیث نو ہی سینے نال لیندے آئے پیغمبر دی سچی گل نو بھی اسا سر اکھاں دے اوتے رکھ کے مر مٹن واسطے تیار تا ہوندے آئے مگر قرآن دا ٹکراؤ تے مقابلہ کرن واسطے پیارے پیغمبر دا نا گھن کے جڑا دھوکھا پیا دیندا ہے اس دے ڈھکوسلے تے اس دی گل نو اسا منن واسطے تیار کوئی نہیں. ہن پیغمبر دی حدیث ویکھ تو آدا ہے قبر دے اوتے کوئی ونجے تے اللہ دے پاک پیغمبر پہچان گندے ہوندے تے اوتھے سلام تے کلام تے سوال جواب سب کو جو ہوندا ہے. کوئی اتنا گر گئے ودن جناب ساڈے حضرت صاحب گئے تے سلام کیتا ہے اللہ دے پاک پیغمبر نے ہاتھ بھی بیر کٹ کے انہوں جواب دیتا ہے سلام دا. اللہ دے پاک پیغمبر نے مصافحہ کیتا ہے. یار جھوٹ دی بھی کوئی حد ہوندی ہے. بخاری تے مسلم دی حدیث ہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دے کول ایک عورت آ گئی ایک مائی آندی ہے جڑے ویلے آئیے اس گل کیتی اللہ دے پاک پیغمبر دے نال اس کوئی مسئلہ پوچھنا آئی کوئی گل کرنی آئی اللہ دے پیغمبر اس نے فرمایا اللہ دی بندی اج میرے کول فراغت کوئی نہیں ٹائم کوئی نہیں وقت کوئی نہیں میں مصروف ہاں اس وجہ واسطے فلتاتنی خدا تو کل آویں تے کل آ کے میرے کولوں مسئلہ پوچھ لویں کل تو آ کے گل کر لویں. جڑے ویلے اسے گل کیتی ہے اگوں اللہ دے پاک پیغمبر ہی وہ جواب چا دیتا ہے وہ بار بار گل کریندی رہی تے اللہ دے پیغمبر نے ہی وہ جواب دیتا ہے. اس ویلے اگوں بول کے او مائی صاحب اللہ دے پیغمبر نو آدیے اے اللہ دے پاک پیغمبر جی تساں جو کل دے اوتے گل پہ کریندے ہو جو کل آویں تے جے میں آدیاں
جئتو إلم أجدك كأنها تريد الموت تے جے میں کل آواں إلم أجدك تانوں ایتھے پاواں کوئی نہ میں تاواں تے تساں ایتھے موجود کوئی نہ ہوو اللہ دے پاک پیغمبر جی وقت میرا مسئلہ تے رہ گیا میں کدے کولوں مسئلہ پوچھاں تے کون میرا مسئلہ دسے ہن کیا مطلب پیا ثابت ہوندا ہے اس حدیث پاک تو کہ اللہ دے پاک پیغمبر نے چونکہ تعلیم جو ہی دتی ہوئی ہے مسئلہ جو ہی پکوایا ہویا ہا کہ بھاویں موت میں پیغمبر دے اوتے وی آ ونجے موت پیچھے میں کوئی اس گل دا جواب نہیں دے سکدا اسے وجہ واسطے اللہ دے پاک پیغمبر نے مسئلہ جو یہ سکھایا ہوا ہے اس واسطے اس کو یہ سوال اللہ دے پاک پیغمبر کو لوچا کیتا ہے الم اجدکا کانہا ترید الموت یعنی اس تا خیال ہے کہ میں آواں تے تواڈے اوتے موت آ چکی ہوئے وت کے کرا تو ادا کہ اللہ دے پیغمبر تا سب کچھ سن دے وی انتے جواب وی دین دین مگر اللہ دے پاک پیغمبر نے اس عورت نو فرمایا ہے جے تو آویں تے میرے اوتے موت آ چکی ہوئے تے میری قبر تے نہ آویں انج نہیں فرمایا کہ تو میری قبر تے آویں سوال کرنا تیرا کم ہے تے جواب دیونا میں پیغمبر دا کم ہے بلکہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے فاتی ابا بکر جے میرے اتے موت آ ونجے تے وقت تو آویں تے مسئلہ پوچھنا ہوئے آ کے میرے ابو بکر صدیق کولوں مسئلہ پوچھیں کدے کولوں حضرت ابو بکر صدیق کولوں اے حدیث مولویاں نو کیوں نہیں نظر آندی اور حیات النبی دے اتے سب تو وڈی تے موٹی دلیل ملائے دیندا ہے جناب جیڑے شہید ہو گئے اللہ دے رستے دے اندر او زندہ نہ کہ اللہ دے قرآن نے آنکھ دیتا ہے جدہ او زندہ تا انبیاء تبا طریقے اولا زندہ دلائل نال گل سن کے مسئلہ پکاتے پوچھ مولویاں کو لوں کہ تو کیا ودا چکر دیندہ ہے آج مسئلہ ہی ہوئے ہن قرآن پاک دی ایک آیت دا معنی تے مفہوم میں کرا میرا کوئی استاد تے پیر کرے ایک ترجمہ تے معنی تے مفہوم ہوئے کہ جیڑا خود اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے آپ کیتا ہوئے ہن تو فیصلہ کر کے دس معنی تے مفہوم تے ترجمہ کیڑا ٹھیک ہو سی جیڑا میں کرا جیڑا میرا استاد کرے یا جیڑا ترجمہ تے معنی خود صاحب قرآن محمد پاک نے کیتا ہے کیڑا صحیح ہو سی اللہ دے رسول نے جیڑا معنی کیتا ہے جیڑے ویلے گل چل دیئے اللہ دے پاک پیغمبر دے کولوں صحابی رسول ہیں انہاں دے شاگرد نے انہاں دے کولوں مسئلہ چا پوچھیا ہے کہ جناب اللہ نے فرمایا ہے جیڑا اللہ دے رستے شہید ہو ونجے انہوں مردہ نہ آکھو بل احیاء عند ربہم یرزقون ایک کیویں گل لے پئی جڑے ویلے پوچھیا ہے اگو صحابی رسول نے مسئلہ سمجھایا ہے او اللہ دا بندہ ایہو سوال جڑا تو میرے کولو پیا کرنا ہے ایہو سوال اسا اللہ دے پیغمبر کولو کیتا کدے کولو اللہ دے پیغمبر کولو اسا ایہو سوال کیتا آیت دا ترجمہ تے معنی مفہوم اللہ دے پاک پیغمبر نے دسیا ارواحہم فی اجواف طیرن خضرن جیڑے اللہ دے رستے شہید ہو ونجن اللہ دے پاک پیغمبر نے فرمایا اللہ پاک انہاں دے روحانو ارواحہم فی اجواف طیرن خضرن سبز رنگ دے پرندیاں دے بدن دے اندر اللہ پاک انہاں دیاں روحانو داخل کر کے اللہ کتھے چھوڑ دیندا ہے بہشت دے اندر جنت دے اندر چھوڑ دیندا ہے اتھے انہاں دیاں کندیلاں اللہ دے عرش نال لگیاں کھڑیاں او جنت دے اندر چردے چگدے آئیں ٹردے پھردے آئیں کھاندے پیندے آئیں تے جڑے تھک پوندن وقت آ کے اٹھیں کر اپنیاں گھونسلیاں دے اندر تے اپنے گھراں دے اندر رہائش کریندن حدیث پاک دے اندر آندا ہے انج سلسلہ چلدا ہے پیا تے اللہ پاک اچانک جویں کوئی جھاتی مار کے چویکھے اللہ پاک انج اپنی قدرت دے اندر
امداد نال انہاں شہیداں دو اللہ پاک اپنی خصوصی اپنی نظر کرم نال اللہ پاک ویدا ہے تے اللہ پاک انہیں کولوں پوچھنا کریندا ہے کہ وہ مار کہا ایک گل تا دسو کوئی تو کو ضرورت ہوے تا دسو منگو حل لکم من حاجتن حل تشتہون او کہیں شادی چاہتے خواہش ہوے تا دسو او شہیدو اللہ پاک انہاں کولوں پوچھدا ہے اگو آدن کہ اللہ سائیاں کئی شاید ضرورت کوئی نہیں اے سارا کچھ جو موجود ہے پیا جنت مل گئی بہشت مل گئی ساکو کئی شاید ضرورت نہیں بار بار جڑ ویلے پوچھیا ویندا ہے ایک روایت دے اندر آندا ہے کہ جڑ ویلے بار بار پوچھیا ویندا ہے او آدن جے تک کئی شاید منگو نہ تا ساڈی جان تا چھٹنی کوئی نہیں او اگو اللہ پاک کو آدن اللہ سائیاں سب کچھ مل گیا ہے مگر ہکی شاید لذت سا کو وت خیال آندا ہے کہ جڑے ویلے دنیا دے اتے سا موجود مشرکین نال لڑدے رہ گئے جہاد کریندے رہ گئے انہاں نو قتل کریندے رہ گئے تے جڑے ویلے کوئی انہاں دی تلوار ساڈی گردن تے بدن دے اتے لگی تے ساڈے اتے موت واقع ہوئی تے شہادت ہو گئی اللہ سیاں او جڑی لذت اس اتے ملی گئی او لذت ایتھے کوئی نہیں پئی آندی اس واسطے سیاں دے اللہ سیاں تو انچ مہربانی فرما تو مہربانی کر کے ساڈیاں روحاں نو واپس ادائیں لوٹا چھوڑ اے شہید آدن ادائیں واپس لوٹا اللہ پاک فرمان دن اے تا ہوئی کوئی نہیں سکدا جیڑا اتھے آ گیا ہے وہ قیامت تک واپس پیچھا وانج سکدا یہ انج سلسلہ چلدا رہے تول قیامت کنجے قائم ہوئے جیڑا اتھے آ گیا ہے واپس نہیں وان سکدا ہن ویکھ لائے فیصلہ کر لائے اللہ دے قرآن نے بھی مسئلہ ثابت کیتا ہے کہ جدی روح قبض ہو ونجے تا واپس کوئی نہیں آ سکدی اللہ دے پیغمبر دی حدیث نے بھی دس دیتا کہ وہ روح واپس کوئی نہیں وان سکدی مسلم شریف دی حدیث ہے پئی اللہ دے پاک پیغمبر نے مسئلہ سمجھا دیتا ہے اے تھاؤں دلیل بنیندا ہے کہ جناب شہداء زندہ تا انبیاء تا بطریق اولا زندہ ہن شہیداں دی زندگی کیڑی ہے بولو جنت والی تے اساں تا حیات دے قائل ہیں تو ادنا حیات دی گل کریندا ہے اساں اعلی حیات دی گل کریندے ہیں ایک چھوٹا جی ہور گل کوئی عام بندہ ہی مر ونجے نا بھاویں او کھٹا ٹیٹ مشرک ہی کیوں نہ ہا پچھوں تساں اساں کیا دے ودے ہوندے ہیں لوگ کہ جناب ایڈا نیک ہے تے فلانی گل تے فلانی تاریخ نو مویا ہے اے سیدھا جنت گیا ہے آدھن کے کوئی نہ وہ کچھ حیاتا کر تیرا پیو مرے تے آدھیں سیدھا جنت گیا ہے تیڈا ڈاڈا مرے کوئی کھٹا ٹیٹ مشرک مرے او کو جنت پوچھا ہی کھڑا ہے تے جڑے اللہ دے پیغمبر دا وارا آندا ہے اس ویلے تو جنت دیاں رکاوٹاں کر کے اپنے قانون بنا کے آدا ہے نہیں پیغمبر قبر دے اندر زندہ ہے جنت والی زندگی واسطے کیوں نہیں بھی بنے دا پیو واسطے جنت دی گل کھڑا کریندا ہے اللہ دے نبی واسطے دنیا نو پسند کی دی کھڑا ہے اے وپار دی گل ہے کہ کوئی نہ توجہ کرو وقت ایک موٹی جئی گل چلو اسے گل دے اتے آ تو آدھیں چونکہ ایو بدن شہید ہویا ہے ایو بدن چونکہ زخم اسے نو لگن شہید ایو ہویا ہے تا زندہ وی ایو ہے اللہ دے پیغمبر دی حدیث ہے اللہ دے پاک پیغمبر نے طلب کیتی ہے بڑی خواہش کیتی ہے کہ اللہ سائیاں میں اے پسند کرنا کہ میں جہاد دے میدان دے اندر تیرے رستے دے اندر میں شہید کیتا جاواں کیا کیتا جاواں شہید کیتا جاواں مولویاں کو پوچھے اللہ دے پیغمبر دی حدیث ہے کہ کوئی نہ اللہ دے پیغمبر نے گل کیتی کہ کوئی نہ میں شہید کیتا جاواں تے جڑے ویلے میں شہید ہو جاواں وقت الحدیث چاہے اللہ دے پیغمبر نے فرمایا ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل جداں تو آدا ہے کہ شہید زندہ ہے دنیا لی حیات نال زندہ ہے اسے قبر دے اندر زندہ ہے تے جے یا گل وقت کیوں اللہ دے پیغمبر آکھیا ثم احیا شہید تو زندہ ہے جلے زندگی ہے پئی وقت کیوں اللہ دے پیغمبر فرمایا ہے ثم احیا
میں وت زندہ کیتا جاواں وت اللہ دے رستے جہاد کراں تے وت قتل کیتا جاواں وت زندہ کیتا جاواں تے وت قتل کیتا جاواں لہذا ثابت ہو گیا ہے جے حیات ہوئے تو اس ویلے موت کوئی نہیں جے موت ہے تو حیات کوئی نہیں اے دوے چیزاں ہکو نہیں بڑا فرق ہے تا اللہ دے پاک پیغمبر نے گل کیتی شہید دی زندگی جنت والی ہے دنیا والی او اعلیٰ زندگی ہے ول ہوں اجیں کوئی اختلاف رہندا ہے ایک معنی اللہ دے پیغمبر نے کیتا ہے ایک معنی مولوی نے کیتا ہے معنی پیغمبر دا منے سے تے تاں ون کے گل سچی ثابت ہونی ہے مولوی دی گل منن نال کچھ نہیں ہوندا ول ویکھ لے اللہ دے پاک بات پیغمبر محمد رسول اللہ دا معاملہ جدا اللہ دے پیغمبر دے اوتے موت آئی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آ گئے آ کے اللہ دے پاک پیغمبر دے چہرے مقدس تو چادر ہٹائیے پیشانی دے اوتے بوسا دیتا حضرت ابو بکر صدیق نے بوسا دے کہ حضرت ابو بکر صدیق نے کیا کیا ہے تبتا حیاں و میتا اللہ دے پیغمبر نو آکھیا ہے توجہ کرائے انصاف نال فیصلہ کرائے وقت آخر دے اندر حضرت ابو بکر صدیق نے فرمایا تبتا حیاں و میتا اے اللہ دے پاک پیغمبر جی جب تک تساں زندہ رہ گئے تہاڈا جیونا تہاڈی زندگی بھی پاک تے صاف تے ستھری تے پاکیزہ تے منزہ تے اعلیٰ تساں زندگی دے اندر جے تک زندہ رہ گئے نفاست تے پاکیزگی دا مرکز رہ گئے اے اللہ دے پاک پیغمبر جی و میتا کیا ہے میتا اے آدھے جے پیغمبر نو میتا کھو تا توہین ہے پیغمبر نو میت آکھو تا گستاخی بن دیئے سب تو پہلے نمبر دے اتے جے تیرا قیدہ تے کلیہ منیا ونجے تول اللہ دے قرآن نے آکھیا انکا میتن اللہ نے اپنے پیغمبر نو فرمایا ہے انکا میتن سب تو پہلے تا اپنے پیغمبر دے بارے میت دا اطلاق اللہ نے کیتا ہے وقت اس دی تائید آ کہ محمد پاک دی موت تو پیچھے حضرت ابو بکر صدیق نے کیتی ہے یہ گل حضرت ابو بکر صدیق نے کیتی ہے میت آکھیا ہے تے آج اوہا گل اشاتیاں نقل کر کے مسئلہ سمجھایا تھا اساں کیڑا جرم کیتا ہے اساں کو جرم چا کیتا ہے والخطبہ دیتا ہے حضرت ابو بکر صدیق نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت اے خطبہ دیتا حضرت ابو بکر صدیق نے تے خطبہ دے کے فرمایا ہے جیڑا کوئی محمد رسول اللہ نو معبود سمجھن والا عبادتاں کرن والا سن لو اج اس دا معبود موت دے اتے آ چکی ان محمدن قد مات